نہایت ہی مبارکباد پیش کرنا ایتی خوبصورت انتظامیہ جنہوں نے خوبصورت محفل نے خوبصورت سجایا تو انہوں آسانوں بلا کے پاک نبی دی بارگاہ دے اندر حاضری دا شرف بخشیا اور ماشاءاللہ میرے نہایت ہی کرم فرما بھائی جان شہنشاہ نقابت فخر نقابت بھائی شفقت علی ساجد مہروی صاحب اور بھائی عبدالقدوس نقشبندی صاحب جنہوں دے حکم تے بندہ نچیز دی حاضری کوئی لب خاموش نہ رہے باواز بلند درود پاک پڑھو حضور دی پاک بارگاہ دے اندر صلی اللہ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ سب پڑھئے صلی اللہ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ ہووے مسکن شہر مدینے وچ جڑا بندہ چاہتا ہے مدینہ پاک دی گلی ہوئے مدینہ پاک دا دار ہوئے تو سانو مسکن مل جاوے سانو گھر مل جاوے بولو سبحان اللہ ہووے مسکن شہر مدینے وچ ساری زندگی ٹکن دی چاسے سانو آدر کملی والے دی اس موجج سکن دے چاسے سانو آدر کملی والے دی اس موجج سکن دے چاسے ملے کلم جے چنے عبداللہ تو آدینات لکھن دی چاسے سانو بول جے نجف دوالی ہے تاں شفقت لکھن دے چاسے سانو بول جے نجف دوالی ہے تاں شفقت لکھن دے چاسے اساں قدر دا کاسا بن چھڑے آئے اساں قدر دا کاسا بن چھڑے آئے جیڑا در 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 جیڑا در در پن دے ہاسے جیڑا در در پن دے ہاسے مل سکیاں تا دروازہ گے اس قابل بالکل نہ سے مل سکیاں دا دروازہ گے اس قابل بالکل نہ سے کتا کرم حسین دی اما نے لو لگ گئی نجف دے پاسے شفقت کر چھوڑی بی بی آپ دلا سے شفقت کر چھوڑی بی بی آپ دلا سے بی بی آپ دلا سے شفقت کر چھوڑی بی بی آپ دلا سے کوئی خوف نہیں دنیا دارا دا ہن ڈر ہے بس پنج تن دا کوئی خوف نہیں دنیا دارا دا ہن ڈر ہے بس پنج تن دا جتھے منگتے بڑ سلطان وجن او در ہے بس پنج تن دا پنجتن نہیں بولو سبحان اللہ جتھے منگتے بڑ سلطان وجن او در ہے بس پنج تن دا دے دے کاسے
पंजतंदा जिथे शफकत रब सलवात पढ़े ओ घर है बस पंजतंदा सारे पढ़ो सल्लल्लाहु अलैहि या रसूल अल्लाह। सानू मिल गई कारी साहब ने हुक्म किया बोलो सुभान अल्लाह। सानू मिल गई चौखट ज़हरा दी सानू मिल गई चौखट ज़हरा दी सानू मिल गई अल्लाह दी कसम सानू मिल गई चौखट सैयदा दी सानू मिल गई चौखट सैयदा दी मंजूर दुआ हो गई है जे छड़िया बूहा पंजतन दा ओदी नस्ल तबाह हो गई जे छड़िया बूहा पंजतन दा ओदी नस्ल तबाह हो गई। सानू मिल गया ही हुण नजफ दा शाह तई नजफ नू राह हो गई साथ शफकत हसन दे नाने दे बहु खास निगाह हो गई बहु खास निगाह हो गई। पढ़िए सल्लल्लाहु अलैहि या रसूल वसल्लम अलैहि या हबीब अल्लाह। अगर आप तरतीब तो आवड़ा चाहिए ना क्योंकि टाइम है आप महफिल पाक सजाई है तो आप शुरू ही हजरत अबू तालिब तो कर सकते हैं बोलो सुभान अल्लाह। लेकिन जितना टाइम है टाइम की गुंजाइश है आप उतनी हाजिरी पेश करनी है सब ने हाजिरी पेश करनी है। आओ सरकार का जश्न है सरकार की बारगाह के अंदर सिर पेश करिए। हाँ आमना दे घर नबिया दा सुल्तान आया आमना दे घर नबिया दा सुल्तान आया आमना दे घर नबिया दा सुल्तान आया कुल कायनात दे जान आया कुल कायनात दे जान आया आमना दे घर नबिया दा सुल्तान आया कुल कायनात दे जान आया कुल कायनात दे जान आया कुल कायनात दे जान आया के नूरी तकड़ा चाहते चेहरा पूरा गावना चाहतिया सेरा नूर तकड़ा चाहते चेहरा पूरा गावना चाहतिया सेरा पूरा गावना चाहतिया सेरा हाथ नु मिलाना पूरा गावना चाहतिया सेरा हाथ नु मिलाना कुल कायनात दे जान आया कुल कायनात दे जान आया आमना दे घर नबिया दा सुल्तान आया कुल कायनात दे जान आया कुल कायनात दे जान आया कुल कायनात दे जान आया। अठ सादिया तरीके तेरे रही अर्श दा मेरे बेड़े अठ सादिया तरीके तेरे रही अर्श दा मेरे बेड़े रही अर्श दा मेरे वेड़े बन मेहमान आया रही अर्श दा मेरे बेड़े बन मेहमान आया
علی پاک دی بارگاہ دے اندر چند اشعار پیش کرنے ہیں. کہہ دے سبحان اللہ. پوچھنا ہے جس بندے دا کول ایمان علی ہے بولے سبحان اللہ. کی پوچھنا ہے ایمان دے بارے, کی پوچھنا ہے ایمان دے بارے, کی پوچھنا ہے ایمان دے بارے, کی پوچھنا نعرہ غوثیہ. اب آپ آئیدی پاکیدہ اور خوبصورت محفل پاک دے معزز مہمان عالم دین, عالم جلیل, فاضل نبیل, آل نبی, اولاد علی, پیر طریقت, رہبر شریعت, صاحبزادہ پیر سید راشد حسین گیلانی بغدادی دامت برکاتہم العالیہ, آپ تشریف لے کے آئے. اہلا و سہلا مرحبا. کہہ دے سبحان اللہ. سلطان علی عاشق دی جان علی, کی پوچھنا ہے ایمان دے بارے, کی پوچھنا ہے ایمان دے بارے, کی پوچھنا ہے ایمان دے بارے, کی پوچھنا ایمان دے بارے, کل دا کل ایمان علی, کل دا کل ایمان علی. اہل اسٹیج نظر شیر کہتے سبحان اللہ. بالخصوص بھائی شفقت میروی صاحب کہ جس گر ذکر بطول نہ ہووے, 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 اس گھر دا مہمان علی
اعتراف بھی ہونا ہے، شفقت بھائی نے بھی پڑھنا ہے، آخر دے اندر میں شان صدیق اکبر پیش کرنی ہے۔ اس تو قبل جو ساڈی بالخصوص میری پہچان بنی، میں چند اشعار اس کلام دے پیش کرنا چاہنا الحمدللہ۔ اس تو بعد شان صدیق اکبر، اجازت بولو سبحان اللہ۔ ہائے زندگی لانے تیرے نام یا سیدہ، صدقہ حسین دا خیرہ پاوے یا سیدہ، زندگی لالے تیرے نام یا سیدہ، صدقہ حسین دا خیرہ پاوے یا سیدہ، صدقہ حسین دا خیرہ پاوے یا سیدہ، تو پاک رسول دی جانے، تو پاک رسول دی جانے، جڑا نبیاں دا سلطان، جڑا نبیاں دا سلطان، اپنے در دیاں مہراں لاوے یا سیدہ، صدقہ حسین دا خیرہ پاوے یا سیدہ، تینوں آنکھ دے وچے صدمہ سیدہ طیبہ طاہرہ، تینوں آنکھ دے وچے صدمہ تیرے پتر امام نے یارا، تیرے پتر امام نے یارا، مشکل میری آن مٹاوے یا سیدہ، صدقہ حسین دا خیرہ پاوے یا سیدہ، تیرا کر کے ڈالج پالے، تیرا کر کے ڈالج پالے، ہو رہے اس دی خاص مثال، ہو رہے اس دی خاص مثال، ڈبیاں بیڑیاں آن تراوے یا سیدہ، صدقہ حسین دا خیرہ پاوے یا سیدہ، جیندہ شان اللہ بداوے اس دی شان کون گھٹا سکتا ہے؟ بولو سبحان اللہ۔ اللہ وکھرا شان بنایا، اللہ وکھرا شان بنایا، تیرا کل کائنات تے سائے، تیرا کل کائنات تے سائے، غیر دے در تو نہ پنواوے یا سیدہ، صدقہ حسین دا خیرہ پاوے یا سیدہ، حسن حسین دی امی، حسن حسین دی امی، جندہ جبرائیل بھی کمی، جندہ جبرائیل بھی کمی، جنتی جوڑے، جنتی جوڑے
ہو گئے شفقت بھائی نے مکتے دے اندر کیڑی خواہش کیتی ہے کیڑا اظہار کیتا ہے دسنا چاہنا بولو سبحان اللہ ہو گئے شفقت وقت اخیر ہو گئے شفقت وقت اخیر لکھا کفن تیب تحریر لکھا کفن تیب تحریر قبر حشر بجے قبر حشر بجے آن بچانے یا سیدہ صدقہ حسین دا خیرات پانی یا سیدہ سبحان اللہ حضور دے سونے نے سارے یار حضور دے سونے نے یار غار دیاں کیا باتاں نے سارے یار حضور دے سونے نے یار غار دیاں کیا باتاں نے کیتا پیار نبی نال بڑیاں نے کیتا پیار نبی نال بڑیاں نے ایتے پیار دیاں کیا باتاں نے کیتا پیار نبی نال بڑیاں نے یہ سبحان اللہ صدیق دیا چڑی عشق نبی دی مستی صدیق دیا چڑی عشق نبی دی مستی ڈنگ مار کے سب خود آنکھیں ڈنگ مار کے سب خود آنکھیں پہرے دار دیاں کیا باتاں نے ڈنگ مار کے سب خود آنکھیں عاشق نے عشق وکھایا گندیاں تے مدینی چایا عاشق نے عشق وکھایا گندیاں تے مدینی چایا بول نوری ویکھ کے اے منظر ہو بیدار دیاں کیا باتاں نے بول نوری ویکھ کے اے منظر ہو بیدار دیاں کیا باتاں نے سارے یار حضور دے سو